ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے جو بیٹھا ہے چٹائی پہ مگر عرش بری ہے۔ آقا کریم علیہ السلام دے صحابہ نے جو قرآن پاک نازل ہویا نا، قرآن پاک نازل ہویا تے ضرورت دے مطابق جس آیت دی ضرورت ہوندی سی اللہ جل وعلا او آیت نازل فرما دیندے سن، چاہے مکے دے اندر، چاہے مدینے دے اندر، چاہے کسی مقام تے جتھے میرے آقا کریم علیہ السلام نو لوڑ پہ جاندی اللہ دا قرآن بن کے آ جاتا، آیت نازل ہو جاتی۔ رب نے نہیں ویکھیا کہ عائشہ دا بستر ہے، کیسا مقام عالی شان ہے عائشہ دے حجرے دا رضی اللہ تعالی عنہ، عائشہ رضی اللہ تعالی عنہ کے حجرے کا کیسا مقام عالی شان ہے کہ خدا کی قسم جس عائشہ کے بستر میں اللہ کا قرآن اترا۔ میرا نبی مکے جائے تے قرآن مکے اترے، میرا نبی مدینے جائے تے قرآن مدینے اترے۔ قربان جاواں امام الانبیاء شاہ دو سرا سرور و قلب و سینہ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم آپ ایک دن تشریف فرمانے تے قرآن پاک رمضان المبارک دے مہینے کے اندر کمپلیٹلی طور پہ اتر آیا، سارا اتریا، مکمل ہو گیا تے صحابہ نے ظاہری بات ہے تو کوئی کاغذ تے ہے نہیں، صحابہ نے کسی نے پتے تے آیت لکھی سی، کسی نے ہڈی تے لکھی سی، کسی نے پتھر تے لکھی سی۔ ہن حضور علیہ السلام دی بارگاہ وچ سارے او آیتاں کٹھیاں کیتیاں گئیاں۔ ہن صحابہ عرض کرتے نے کالی کملی والیا اے یا ایھا النبی دی شان والیا محبوبہ سانو تے نہیں پتا بھی گل شروع کتھوں پئی ہوندی ہے تے ختم کتھوں پئی ہوندی ہے، اے صورت شروع کتھوں ہونی ہے، اے مکڑی کتھی ہے۔ تیرے تے میرے کملی والے آقا بیٹھے زمین تے نے، بیٹھے فرش تے نے، میرے آقا نے اپنی چشمان مبارک اپنی اکھاں بند کر دی، کیونکہ قرآن پاک نازل ہونے تو پہلے لوح محفوظ تے سارا دا سارا موجود سی، اس دی ترتیب دیکھن دے واسطے کملی والے نے اکھاں بند کیتیاں، فرمایا ایتھے سورہ فاتحہ شروع ہو رہی ہے، شروع کر دیو، ایتھے ختم ہو رہی ہے، اے فلاں صورت ایتھے شروع ہو رہی ہے، ایتھے ختم ہو رہی ہے۔ میرے آقا دیاں چشمان مبارک اکھاں مبارک بند نے۔ قربان جاواں معلوم ہویا نہیں جڑا فرشاں تے بیٹھ کے لوح محفوظ تے بھی نظراں رکھدا ہے انشاءاللہ او تانوں تے مینوں ہی پیا ویکھدا ہے۔